السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں ترا میزبان کاری محمد یونس سیدی تساں دے بیٹو یوٹیوب چینل جی سیدی جی چینل اسلامک پاکستان جی سیدی جی چینل اسلامی پاکستان دے ناظرین لکھاں کروڑاں ارباں خرباں حمد اللہ تعالیٰ دی ذات دے اُتے لکھاں کروڑاں ارباں خرباں درود و سلام نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دے اُتے اللہ تعالیٰ مغفر فرماوے میری آپ دی میری والدین دی تمام امت مسلمہ دی آمین۔ ناظرین اج دی ویڈیو شروع کرنے کو پہلے ایک چھوٹی جی گزارش ہے کہ ان ویڈیو کو آخر تک دیکھ سو، اللہ تعالیٰ دے رسول دا پیغام پوری دنیا دے لوگوں تک پہنچاون دی خاطر ساری مدد کرے سو، ان ویڈیو کو مکمل دیکھ سو اور ان کو شیئر کرے سو دوجے دوستیں تک اور کمنٹ دے اندر اپنے خیالات دا اظہار فرمے سو۔ جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین میں ہاں ترا میزبان کاری محمد یونس سیدی۔ آج میرے نال سٹوڈیو دے اندر تشریف فرما ہے میری پیاری بیٹی اور صاحبزادی طیبہ بی بی۔ اللہ تعالیٰ میری پیاری بیٹی کو نیک نرینہ صالح بناوے، ان کو حافظہ عالمہ قاریہ بناوے، آمین۔ جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین تو 14 اگست مبارک ہوئے۔ 14 اگست اور عظیم لمحات 14 اگست اور خوشیاں تو ڈھیر سارا مبارک ہوئے۔ جی سیدی جی چینل اسلام پاکستان دی میڈیا دی ٹیم طرفوں تمام ناظرین کو 14 اگست مبارک ہوئے۔ ناظرین اساں 14 اگست دی حوالے دے نال کچھ معلومات کہندے اب دی خدمت دے اندر حاضر تھیوں جائیں 14 اگست دے اندر اساں اپنے جشن دا منے دوں 14 اگست دی اج اساں تاریخ پڑھنا چاہوں۔ پاکستان ایویں مارے جے وجود دے اندر کہنی آیا 14 اگست دے حوالے دے نال پاکستان دی جیڑی بنیاد رکھی گئی ہے، پاکستان دی جیڑی عمارت تعمیر کیتی گئی ہے، پاکستان دی جیڑی عمارت تعمیر کیتی گئی ہے اور عام عمارت کہنی پاکستان دی جیڑی بنیاد رکھی گئی ہے اور جڑا گارا بنایا گئے اور جڑا سلہ استعمال تھن جڑا گارا بنایا گئے اور ان دے وچ مسلمانی دی شہادت دا خون ہا جڑا سلہ استعمال کیتا گئے اور ان دے وچ مسلمانی دیاں ہڈیاں ہن، کئی گھر اجاڑ دیتے گئے، کئی عورتیں کو بیوہ کر دیتا گئے اور کئی بچے یتیم کر دیتے گئے اور ڈھیر سارا اور یتیم کر دیتا گئے۔ اور پاکستان دی ایمیں خوشی نہیں تھی بلکہ پاکستان ایمیں نہیں بڑھائے گا، کئی یعنی کہ عورتیں کو بیوہ کر دیتا گئے اور پاکستان تاں مارے دے وجود دے بچائے تاں سکوں اے آزادی ملیے، تاں سکوں اے عظیم لمحات ملیں جہدے وچ ناظرین اج اساں بڑی خوشی دے نال اور اپنی آزادی دے نال اپنی زندگی گزرن دے پیوں اور یہ زندگی گزرن دے پیوں جہدے وچ ڈھیر سارے اور اتھاں اور ماشاءاللہ سارے بزرگیں دیاں ساریاں قربانیاں ہن جنہیں انہیں قربانیاں پیش کیتیاں تاہوں اساں اتھاں جہاں اپنی آزادی دیا اے عظیم خوشی گزرن دے پیوں اور پاکستان تاں بڑے تاں سکوں اے آزادی ملی ہے۔ اور جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین 14 اگست کی آزادی دی خوشی دے واسطے اور جی سیدی جی چینل اسلام پاکستان دی خصوصی اور نشریات دا سلسلہ جاری ہے۔ تو جی سیدی جی چینل اسلام پاکستان دی سکرین دے دے بیٹھو میں یہ امید رکھنا ساری اج دی مختصر ویڈیو تک ضرور پسند آئی اسی لائک کرے سو، کمنٹ اپنے خیالات دا اظہار فرمے سو۔ اگلی ویڈیو تک دیو اپنے میزبان کاری محمد یونس سیدی کو اجازت نال طیبہ بی بی کو اللہ حافظ۔ تھینک یو سو مچ۔